تے حسن و حسین دی ماں ہووے، اسے واسطے میں محبت نال کہنا اللہ ہی آسرا، اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ ہی آسرا کسے آکھے ہے نبی آسرا کل جہان دا، سارے محبت نال بولو نبی پاک دا آسرا کونے اللہ نبی آسرا اے شرکیہ جملہ محبت نال سنیاں دے اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما، نبی رہنما ہے کل جہان دا، نبی دے دل دا چین ماں حسین دی، اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، ختیجہ عائشہ ماما حضرت فاطمہ دیاں، ختیجہ عائشہ تے حفصہ ماریا، ختیجہ عائشہ تے سلمہ ماریا، ختیجہ عائشہ جویریہ ماریا، ختیجہ عائشہ میمونہ ماریا، انہاں دی اکھ دا چین ماں حسین دی، اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، عزت انہوں لب دیئے او جنوں اللہ چایا تامیں، ذرا سارے بولو عزتاں دین والا کونے، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قُلِ اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير، محبت نال سننا عزت انو اللہ دیئے او جنوں اللہ چایا تاویں، ماں زہرا دے کیا نے کہنے او جنوں نبی خود کھڈاوے، اے جملہ سنیا جے میں بے قدرے لوگاں دے اندر بڑا بڑا جملہ پیا پڑھنا تو انہوں سمجھ نہیں آ رہی، سنیا جے اوہ عزت انہوں لب دیئے اوہ جنوں اللہ چایا تاویں، ماں زہرا دے کیا نے کہنے اوہ جنوں نبی خود کھڈاوے، او جدا بابا نبی، او جدا بابا نبی، او جدا شوہر علی، ایسی باحیائے ماں حسین دی، اللہ ہی آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، اللہ ہی آسرا۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ
من حبل الورید واللہ المستعان علی ما تصفون جدی ذات جڑا ذرے ذرے دا دستگیر پوری دنیا دا مالک بادشاہ ہے۔ درود و سلام امام کائنات امام آدم مرشد آدم تواڈے اور میرے دل دی بہار جناب محمد الرسول اللہ، بلکہ ایک دفعہ کہو ہاں صلی اللہ، جڑا بندہ گونگا نہیں او درہ محبت نال بولے صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبو ساتھیو عزیز بھائیو، اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اور موسم دی خرابی اندر اللہ پاک نے اپنے گھر اندر بھیجے ہے۔ اور میرا یقین ایمان ہے اللہ پاک دے حکم تو بغیر ایک پتہ بھی نہیں ہل سکدا تے اللہ دے حکم تو بغیر کوئی مسجد اندر بھی نہیں آ سکدا۔ یہ اللہ پاک دی توفیق ہے جد بادشاہ نے تو اپنے گھر اندر بلایا ہے، مہمان ہو تسی اللہ دے۔ اور میرا ایمان یقین ہے اللہ تواڈے تے راضی ہے، اللہ اپنے باغی نو نافرمان نو اپنے گھر ورن نہیں دیندا، تسی خوش نصیب ہو۔ اللہ تعالیٰ تواڈا میرا ایتھے بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ حضرات اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے۔ اے محرم دا مہینہ پچھلے جمعہ دے اندر حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بیٹے ہم دا ذکر کیتا گیا۔ جتھے بیٹے ہم دا ذکر ہویا میرا دل ماں دا بھی ذکر کیتا جائے۔ سیدہ فاطمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں دا باپ بنایا، اور نبی پاک علیہ السلام نو اللہ نے 2 بیٹے عطا فرمائے نے، سیدہ خدیجہ دے بطن اندروں، اور پہلی بیٹی سیدہ زینب ہے، دوسری بیٹی سیدہ ام کلثوم، تیسری بیٹی سیدہ رقیہ، چوتھی بیٹی نبی پاک علیہ السلام دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ اور حضرت سیدہ زینب دا نکاح ہویا ابو العاص دے نال، اور حضرت ام کلثوم اور رقیہ دا نکاح حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نال ہویا۔ اور سیدہ فاطمہ دا نکاح نبی پاک علیہ السلام دے غلام حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نال ہویا۔ اللہ پاک نے سیدہ فاطمہ نو 3 بیٹے عطا فرمائے نے۔ ایک دا نام حسن ہے، دوسرے دا نام حسین ہے، تیسرے دا نام محسن ہے، اور جڑا تیسرا بیٹا محسن وہ بچپن اندر ہی فوت ہویا۔ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو اللہ پاک نے 2 بیٹیاں عطا فرمائیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دی وحدانیت دا ذکر فرمایا۔ سیدہ خدیجہ نال نکاح ہویا، اور نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ جدو سیدہ فاطمہ پیدا ہویاں نے نبی پاک علیہ السلام تے اللہ پاک نے نبی پاک نو ساری کائنات واسطے رحمت بنا کے ختم نبوت دا تاج پہنایا۔ نبی پاک نے اللہ دی وحدانیت دا ذکر فرمایا۔ اس دور اندر جدو سیدہ فاطمہ دنیا دے اندر آئیاں، اللہ پاک نے ماں باپ دے دل اندر بیٹیاں دی محبت اور بیٹیاں دے دل اندر اللہ نے اولاد دا پیار رکھے ہے، ماں باپ دیاں محبتاں رکھیاں نے۔ اور لوگو دنیا کائنات اندر جڑا سب نالو اہم رشتہ ہوندہ ہے او ماں باپ دا رشتہ ہویا کردہ ہے۔ سیدہ خدیجہ نال نبی پاک علیہ السلام دا نکاح ہویا ہے، اور سیدہ خدیجہ نے نبی پاک نال محبت اور پیار تے چاہت دی اخیر کر دیتی ہے۔ توجہ نال سنیا جے، سیدہ زینب دا ذکر کیتا جائے بڑا اعلیٰ ذکر ہے، ٹائم بڑا چاہیدہ۔ میں ایک نبی پاک دی بیٹی دا ذکر کرنا چاہنا جنہوں سیدہ حضرت فاطمہ الزہرا کیا جاندہ ہے، تاکہ اس معاشرے دے اندر، اس بے حیائی دے دور اندر اس عنوان دی بڑی اہم ضرورت ہے۔
اس معاشرے دے اندر تسی دیکھو دن با دن بے حیائی عام ہوندی جا رہی ہے. میری ماما بہنہ بھی آئیاں نے اس واقعے دے اندر اور سیرت سیدہ فاطمہ دی زندگی دے پہلو دے اندر کتنیاں کتنی نبی پاک علیہ السلام دا بیٹی نال پیار ہے اور کتنا نماز نال محبت ہے, کتنی روزے نال محبت ہے, شوہر دا کی حق ہے, بچیاں دا کی حق ہے, بیٹیاں دی تربیت. سیدہ فاطمہ دی زندگی بے مثال ہے. سنیا جے محبت نال عزیزان من میرا مسلمان میرا رب دے پیغمبر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے اور بیٹیاں عطا فرمائیاں. نبی پاک علیہ السلام نے اپنیاں بیٹیاں دی پرورش کیتی ہے اور پیدائش دے موقع تے میرے آقا علیہ السلام غم زدہ نہیں ہوئے اور پوری دنیا نو پیغام دیتا ہوئے. فرمایا اللہ نے بیٹیاں رحمت بنائیاں نے. بولو بیٹیاں اللہ دیاں رحمتاں نے. میرے ابیرہ میرے پیغمبر جدوں اللہ نے بیٹیاں بیٹے دیتے نے دو, میرے آقا علیہ السلام دے وفات پا گئے. اللہ نے بیٹیاں دیتیاں نے تے میرے آقا نے بیٹیاں نال محبت کیتی ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جنہوں اللہ دو بیٹیاں دے وے اور تربیت کرے گا میرے نال جنت اندر انج ہوئے گا جی میں دو انگلیاں برابر نے. میرے ابیرہ جدوں اللہ پاک نے بیٹی دیتی ہے میرے آقا علیہ السلام بڑے خوش نظر آندے نے. اور رب دا قرآن آیا کئی لوگ آندے نے حضرت جی اللہ پاک نے نبی پاک نو ایک بیٹی دیتی سی جدا نام فاطمہ ہے. اور نہیں مسلمانوں رب دا قرآن سنے آندے فرمایا آکھے آئیا ایوہ النبیو. نبی پاک نو اللہ پاک نے مخاطب فرمایا وے آکھے آئیا ایوہ النبیو کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین. فرمایا اپنی بیویاں نو کہہ دیو فرمایا و نساء المؤمنین و بناتکا. اے جڑا و بناتکا جڑے طالب علم بیٹھے نے انہاں نو پتہ اے جمع دا سیگا میں بہت زیادہ. میرے امیرہ توجہ بنت کیا جاندہ ایک نو و بناتکا. اللہ پاک نے اور چار بیٹیاں دیتیاں نے نبی پاک نو تے قرآن اندر بھی ذکر اے ہوئی آیا وے. فرمایا و بناتکا سونیاں اپنیاں بیویاں نو کہہ دیو اپنیاں بیٹیاں نو کہہ دیو و نساء المؤمنین اور مومن عورتاں نو کہہ دیو. اللہ دے نبی کی کہنا فرمایا یدنین علیہن من جلابیبہن. فرمایا جدوں میں نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے. اے مسلمانوں سیدہ فاطمہ نے پردے دی مثال قائم کر دیتی ہے. اے جی میں حکم آیا وے میرے ابیرہ ہن ساری زندگی ویکھے آجے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک آن والا آیا وے. او لوگو ایک آن حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے آکے سیدہ فاطمہ دے حضرت علی نے رشتے دی گل کیتی ہے. میرے ابیرہ ایک گل بعد اندر ہوئے گی سنیا نے میرے آقا نے اللہ دی وحدانیت دا ذکر فرمایا تے آقا فرمان دینے اللہ الہ الا اللہ. اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں, اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں, اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں. اے اپنے میں دشمن بن گئے نے بیگانے میں دشمن سجے تے
खब्बे मेरे नबी दे दुश्मन बन गए। ओदी एक अकलड़ी जान सी, ओदा दुश्मन सारा जहान सी। गल सच्ची ते मिठी जुबान सी, ताइयों सारे जहान उत्ते छा गया। मेरे आका अली सलाम ने जदों नबुव्वत दा ऐलान कीता वे, मेरे अबीरा ए आका अली सलाम दे, और जदों सारे दुश्मन बन गए ने, एक दिन मेरे नबी बैतुल्लाह दे अंदर नमाज अदा कर रहे ने बैतुल्लाह अंदर। अल्लाह तुहानू भी इसे साल लै जावे। आका नमाज दी हालत दे अंदर ने, ते उतबा बिन मुईद जेड़ा वे ए बेईमान हस के अबू जाल नो कहंदा वे, आंदा ओ वेखो अब्दुल्ला दा बेटा अज बैतुल्लाह दे अंदर कल्ला नजर आ रहा वे। और वेखो इनो तंग करांगे, इनो परेशान करांगे, साडे दिल नो चैन मिल जावेगा। उतबा ने ऐलान कीता वे, और केड़ा बंदा वे जेड़ा मक्के दे चौक अंदर, ए बुखारी ते मुस्लिम दी रवायत सुनिया ने, मक्के दे फलां चौक अंदर एक गंदी ओजरी पई है, और केड़ा वे जेड़ा लिया के इहदे ऊपर सट देवे। ए उतबा बिन अबी मुईद बेईमान निकले आवे, इन्हें साथियां नो नाल लिया ते मेरे नबी सजदे दी हालत दे अंदर इन्हें गंदी ओजरी मेरे पैगंबर दे ऊपर सठी है ना। इस रवायत दे रावी हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह ताला अन्हो फरमांदे ने, इना जदों ओजरी सठी है ना, आंदे ने मेरा कद छोटा जिहा, वजन ज्यादा, ए जालम काफर भी ज्यादा सन। फरमांदे ने जदों मैं ओजरी लाना वा, ओजरी नहीं लथदी। अब्दुल्ला फरमांदे ने मैं उन्हां गलियां वल निकल गया वा, उन्हां गलियां वल निकलिया वा, और जिथे सैयदा खदीजा दा घर, और जिथे सैयदा फातिमा दा घर। फरमाते ने मैं गया वा ते मैं जाके नबी पाक दे घर दा दरवाजा खड़काया वे। मैं दौड़दा होया गया वा, मेरियां अखां दे अंदर आंसुआं दियां जड़ियां। एदा कसूर कोई नहीं, ए ते आमीना दा दुर्रे यतीम है, एदे सिर ते बाप वाला साया भी कोई नहीं, एदे सिर ते मां दियां शफकतां भी कोई नहीं। ऐ नौजवानों पीछे मां दुआ करन वाली होवे ते अल्लाह बड़े बड़े सफरां दे अंदर मदद कर देंदा जे। पीछे मुसल्ला डाके जदों मां दुआ कर दिए, अल्लाह पुत्र दियां हिफाजतां कर लैंदा जे। पीछे मां रब दे सामने जदों रोवे ना, अज बड़े बड़े सफरां चो गुजरीदा, पीछे सानू पता है मां दुआ करन वाली मौजूद है। सारे सो जांदे ने, रात तक जाग दिए, अजे मेरा पुत्र वापस नहीं आया जलसे तो। मेरे अमीरा ए ते उन्हां नू पता जिदे पीछे दरवाजा दवावां वाला अज बंद हो चुके आवे, और जिदी अम्मा टुर गई मुसल्ले ते बैठ के दुआवां करन वाली। मेरे अमीरा अब्दुल्ला कहंदे ने ए ते ओ यतीम है, और जिदे सिर ते मां दा साया भी मौजूद कोई नहीं। अगर वो चाहे कतरा कतरा समंदर कर दे, अगर वो चाहे यतीमों को पैगंबर कर दे। मेरे अमीरा मेरे पैगंबर अक्सर एक गल सोच के रोया कर दे सन, अल्लाह ने बड़ियां इज्जतां दित्तियां, आखिर ते मैं आया वा, अल्लाह ने खत्मे नबूवत दा ताज पहनाया वे। आए काश अज मेरी अम्मा जिंदा होंदी, अपने पुत्र नु वेख के खुश होंदी। मेरा बाबा होंदा, और जदों पुत्र कामयाब होवे ना ते मां बाप खुशी अंदर ही रो पैंदे ने, और जदों बेटा कामरान होवे ना ते मां बाप इन्हां दे आंसू खुशियां दे अंदर निकल जांदे ने। और किसी के एक आंसू से हजारों दिल तड़पते हैं, किसी का उम्र भर रोना यूं ही बेकार जाता है। मेरे अमीरा अब्दुल्ला फरमांदे ने जदों मैं सैयदा खदीजा दा दरवाजा खड़काया वे, मैं वेखिया ते मैं आखिया अम्मा जी नबी पाक ते गंदियां ओजरियां उतबा ने सठियां ने।
ابو جال بھی اوتھے کھڑا وے اے سارا ٹولا کھڑا وے تے نبی پاک سجدے دی حالت دے اندر نبی پاک نماز دی حالت دے اندر آندے نے اے آواز سیدہ فاطمہ دے کنا دے اندر پہ گئی ہے عمر تھوڑی ہے سیدہ فاطمہ دی عبداللہ فرمان دے نے میں پیچھے ویکھیا سیدہ دور دیاں بیت اللہ دی کرف جا رہیاں نے اے بیٹیاں دے کولوں ماں باپ دیاں تکلیفاں ویکھیاں نہیں جے جاندیاں اے تیاں نمانیاں دے کولوں اپنے ماں باپ دا آنسو بہانا ویکھیا نہیں جے جاندا اے سیدہ بیت اللہ دے اندر سامنے باپ تے گندیاں اوجریاں پیاں نے سیدہ فاطمہ کدی اپنے ابو نو ویندیاں نے کدی انہاں نو ہسدیاں ویکھدیاں نے اکھاں برسیاں نے سیدہ فاطمہ دیاں انج ہتھاں نو اٹھایا آندیاں نے اللہ انہاں ساریاں دے ہاسے برباد کر دے اللہ انہاں دے ہاسے برباد کر دے اے میرے بابا نو تکلیف دے کے مسکران دے نے اے میرے ابو نو رلا کے مسکران دے نے اے میرے بابا نو پریشان کر کے مسکران دے نے اے سیدہ فاطمہ عبداللہ بن مسعود اوجری لائیے تے میرے نبی تشہد دے اندر بیٹھے نے تے میرے پیغمبر نے ویکھیا سلام پھیرے انج سیدہ ہاتھ چھوٹے چھوٹے انج ہاتھ اٹھائے نے اللہ انہاں نو برباد کر دے اے سیدہ فاطمہ کون لوگو اللہ پاک نے دعا قبول کر لئیے بدر دے اندر اللہ نے انہاں ظالمانو تباہ و برباد کر دیتا وے اور لوگو فاطمہ جدی دعا بھی اللہ رد نہیں کردا اور جدی بد دعا بھی اللہ رد نہیں کردا اے محبت دی گل سنیاں جے پیار والی سنیاں جے اور جدا نام فاطمہ اور جدا نام فاطمہ حسنین دی او مائیں جدا نام فاطمہ اور جدا نام فاطمہ حسنین دی او مائیں جدا نام فاطمہ اور جیڑی رحمتاں دی چھائیں جیڑی رحمتاں دی چھائیں حسنین دی او مائیں میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد سانو جان تو پیارے ساڈی جان ہے محمد محمد دی جیڑی جانے محمد دی جیڑی جانے حسنین دی او مائیں جیڑی رحمتاں دی چھائیں اور جیڑی رحمتاں دی چھائیں حسنین دی او مائیں میرے نبی کار آؤندے سیدہ فاطمہ استقبال اندر کھڑیاں ہو جاندیاں او لوگو میرے پیغمبر محبت کر دے اپنی بیٹی نال سننا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آج توجہ کرنا دارا اے سیدہ فاطمہ لوگو ایک کون فاطمہ میں حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا مقام کون حسین یہ ہے کرے گی جنت پہ راج زہرا کسی کی بیٹی کو نہ ملا ہے تجھ کو جو راج زہرا اے حسن و حسین دی امی زہرا نبی دے گھر وچ ہے جمی زہرا رب نو سجدہ کرن دی خاطر رات منگ دیے لمبی زہرا اوے پردے تیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا سیدہ فاطمہ عزت والی اور شان والی میرے نبی دی بیٹی ایک دن ایسا آیا وے میرے
میرے پیغمبر مدینہ دے اندر آئے نے حضرت شیر خدا علی آئے نے آ کے میرے نبی دے سامنے بیٹھ جاندے نے فرماندے نے سونے میں تھوڑی بیٹی نال نکاح دا ارادہ رکھنا وا مسلمانوں سنے آندے ایتھے میں ایک دو حدیثاں سنانا چاہنا وا آقا نے جدوں اینا سوال کیتا وے میرے پیغمبر فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء فرماندے نے فرمایا علی جامینا علی واپس نہ جامی علی میں اپنی فاطمہ نال مشورہ کرنا وا اے میرے پیغمبر دی ذات ہووے اے مسلمانوں بیٹی دا میرے نبی نے نکاح کرنا وے میرے آقا فرماندے نے میں فاطمہ کولوں اجازت لینا چاہنا وا آج ماں باپ ایسے نے بیٹی دی رضامندی نامی ہووے او دی مرضی دے خلاف او دا نکاح کر دیتا جاندا وے اے نانا مسلمانہ تیری عزت زیادہ وے کہ مصطفیٰ دی عزت زیادہ وے اے تیری تینوں برادری دی پروائے میرے مصطفیٰ نے علی دا دین ویکھیا وے تو بینک بیلنس وینا وے میرے مصطفیٰ نے علی دی نماز ویکھیے تو دنیا دیاں چیزاں وینا وے میرے مصطفیٰ نے علی دا ایمان ویکھیا وے اے بیٹیاں دے کولوں اجازت لینا اے مصطفیٰ نبی پاک دی سنت اپنیاں بیٹیاں دا جدوں نکاح کرنا وے اپنیاں بیٹیاں دی رضامندی لیا کر او نکاح نہیں ہوندا جدے اندر بیٹی راضی نہ ہوئے اے جو میرے آقا اندر آئے نے فرمایا فاطمہ آج میں تیرے نال او گلاں کرنیاں نے اور جڑیاں گلاں بیٹیاں نال ماما کر دیاں چنگیاں لگ دیاں نے اور جڑیاں بیٹیاں نال ماما گلاں کر دیاں نے آج تیرے بابے محمد نو کرنیاں پہ رہیاں نے صلی اللہ علیہ وسلم فرمایا بابا دسو فرمایا میں تیرے واسطے علی نو پسند کر لے آوے اے سیدہ خاموش ہو جاندیاں نے قیامت تک میرے نبی نے قیامت تک میرے اللہ نے قانون بنا دیتا وے فرمایا جدو بیٹی خاموش ہو جاوے ایدے اندر ایدی رضامندی سمجھی جاوے اے سیدہ فاطمہ نے جدو گل کیتی ہے آقا آئے نے علی تیاریاں کرو نکاح دا ویلا اے سیدنا حضرت علی اپنے گھر گئے نے ایک ذرہ گھر دے اندر پئی ہوئی ہے ابو بکر و عمر نو نال لے آوے اے بازار دے اندر ذرہ ویچن واسطے گئے نے اگے کھڑے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کھڑے نے فرمایا عثمان میں ذرہ بیچنا چاہنا وا حضرت عثمان نے 400 درہم دیتا فرمایا ذرہ دیو اے پیسے لے جاؤ گل کیے کتھے دیاں تیاریاں نے حضرت ابو بکر فرمان دینے عثمان علی دا نکاح سیدہ کائنات فاطمہ نال ہون والا ہے رضی اللہ تعالی عنہ حضرات جدو اینی گل کیتی ہے حضرت عثمان خوش ہو جاندے نے فرمایا پیسے بھی لے جا اے ذرہ بھی واپس لے جاؤ اے میرے والو توفہ سمجھ کے رکھ لیا رے علی تیاریاں کر رہے نے تے میرے نبی نے اپنی بیٹی نو سامنے بٹھا لیا وے اے مرکز ام القرآن دے اندر آنے والو اے سمندری دے روشن زمیرو ایتھے میں بڑی اہم گل کرنی سنیا نے اے سیدہ فاطمہ نو آقا نے سامنے بٹھایا آکھے یا فاطمہ ایک گل یاد رکھی علی غریب مطالبے نہ کری میری بیٹی علی نال مینوں بڑا پیارے علی نو کسے گل تو پریشان نہ کرے آج ماما کہندیاں نے ویکھ لواںگے ساڈے کو کیری گنا دی کمی ہے اسی وی ریفلاں لے کے پیچھے آواںگے اور جدوں ماں باپ شر دیندے نے پھر معاشرے دے اندر طلاقاں عام ہو جاندیاں نے میرے ابیرا سیدہ انج میرے نبی دے سامنے بیٹھیاں نے میرے آقا ادب نال اپنی بیٹی نو چند نصیحتاں کر رہے نے اے گھر ہووے تے انج دا ہووے آکھے فاطمہ پتر ایک ٹائم کدی کھانا نہ بھی ملے
علی نو پریشان نہ کریں، آج تیرا علی نال نکاح میں کرنے والا ہوں۔ میرے آقا نے نکاح پڑھایا وے، میرے پیغمبر علیہ السلام علی بیٹھے نے، آقا نے نکاح پڑھایا وے تے آکھیا فاطمہ نو تیار کرو، اور 14 دن پرانا سوٹ اور جڑا سیدہ نو دو کے پہنا دیتا گیا۔ اور مسلمانوں اور نکاح ہووے تے انج دا ہووے، آج ساڑھے بڑے بڑے مذہبی لوگ جیڑے نے اور جدو تک نچن ٹپن والے نہ آمن اور نکاح ہی نہیں کر دے، اور جدو تک شراب عام نہ ہووے تے اسی اپنیاں شادیاں نو شادی نہیں سمجھ دے، ساڑیاں شادیاں دے اوپر اور جدو تک کنجر ناچ نہ لون ساڑھے دل نو چین نہیں مل دا، اور ساڑیاں شادیاں تے اور جدو تک گلوگار آکے ناچ گانا نہ کرن ساڑھے دل نو قرار نہیں ملدا۔ حضرت جی تُسی آندے ہو اے سادہ نکاح کرو نا تے برادری والے سانوں کی کہن گے، اور نانا برادری دی پرواہ نہ کریا کر، میرے آقا دی سنت فرمایا نکاح نو آسان کرو آسان کرو۔ انج نکاح پڑھایا وے تے میرے نبی دی بیٹی تیار ہوئی ہے نا، اور سیدہ کائنات حضرت ام سلمہ بھی کھڑیاں نے، حضرت ماریہ قبطیہ بھی کھڑیاں نے، حضرت ممونہ بھی کھڑیاں نے، اور سیدہ نکلن لگیاں نے، حضرت ام سلمہ فرمان دیاں نے ہائے کاش فاطمہ آج جا رہی ہیں، آج تیری اماں ختیجہ زندہ ہوندی، فاطمہ اماں ہوندی، اسی تے تیرے نال بڑا پیار کرنی آماں، اسی تے تیرے نال بڑی محبت کرنی آماں، اور جیڑا شفقت دا ہاتھ جمن والی ماں دا ہوندا وے، اور جیڑا پیار ماں دا ہوندا وے۔ سیدہ فاطمہ ایک جگہ تے بیٹھیاں نے، اکھاں دے اندران شوان دیاں جڑیاں لگ گئیاں نے، اور نوجوانوں جدو بیٹی دی رخصتی دا ویلا ہوندا وے او منظر بڑا عجیب جہا ہوندا جے۔ سیدہ بیٹھ کے روئی جا رہیاں نے، انہاں نو پتہ ہے اور جنہاں نو خوشیاں دے موقعاں تے ماں باپ یاد آوندے نے، کئی نوجوان ایسے نے حضرت جی جدو سی خوشیاں دا موقع ہوندا وے جان والے ماں باپ دا پیار یاد ہوندا وے۔ انج سیدہ فاطمہ بیٹھیاں نے ہجکی بج کے رو رہیاں نے، رون دی آواز میرے نبی دے کان دے اندر پئیے، آقا علیہ السلام اندر تشریف لے آئے نے، فرمایا فاطمہ کی گالے، فرمایا بابا آج میں کروں جا رہی ہوں، آج سارا کچھ موجود ہے میرے بابا، آج ماں دا سایہ کوئی نہیں، آج میری اماں زندہ کوئی نہیں، اے دکھ اوئی جاندہ جے جنہاں دے سر تو ماں باپ دا سایہ اٹھ گیا ہے۔ اے شام پئی تے ڈگر ویلاؤ تے پنچھی کرانوں آئے، اے شام پئی تے ڈگر ویلاؤ تے پنچھی کرانوں آئے، او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے۔ آئے توجہ کرنا دکھیے دی گل دکھیائی جانے تے سخیے نو کی خبراں، پیارے جناں دے موت نے مارے تک تک روم دے قبراں۔ میرے ابیرہ توجہ کرنا دراؤ، اور سیدہ بیٹھیاں نے تے اے سارے خوشیاں جیڑیاں نے غم دے اندر تبدیل ہو جاندیاں نے۔ میرے آقا فاطمہ دا ہاتھ پکڑے ہے، آقا فرمان دینے فاطمہ ختیجہ دا پیاری وکھڑا سینا، فاطمہ ختیجہ دیاں وفاواں جدو مینوں سارے مار دے سن تے ختیجہ میرے نال کھڑی ہو جاندی سی، آمدی سی سونے آؤ غم
نہ کرے آجے اللہ دے نبی غم نہ کرے آجے اے سارے تواڈے خلاف نے ختیجہ تواڈے نال کھڑی ہے مینوں تے او وقت یاد ہوندا وے جدوں مینوں سارے جھٹلاندے سن ختیجہ میرے نال پیار کر دی رہی ہے اور ختیجہ میرے نال محبت کر دی رہی ہے اور ٹر گے یار محبتاں والے تے لے گے نالی ہاسے اور دل نہیں لگدا ان یار محمد تے جائیے کیرے پاسے اور سیدہ فاطمہ میرے نبی نے رخصت کیتا وے اور نوجوانوں اے اگلی گل سنیا جے میں رستے دے اندر پر رہا سا ایک دن ایسا آیا وے سیدہ نے اپنا کردار نمایاں رکھیا اے بابا محمد دی تربیت عمل کیتا وے میرے نبی نو خبر ملی ہے آکھیا سونے آؤ تواڈی فاطمہ علی دے گھر دے اندر بڑی بیمار ہو گئیاں نے ایسا ہی روایت سند دے نال مسند احمد دی روایت جو میرے آقا سیدہ دے گھر وال آئے نے دروازہ کھڑکایا وے تے میرے نبی نے اجازت لئیے میں صدقے قربان جاواں او کملی والے مرشدوں جنہیں زندگی گزارم دے طریقے سانوں دس دیتے نے اپنی بیٹی کو لو اجازت لئیے میرے نبی نے جو دروازہ کھڑکایا فاطمہ میں اندر آ جاواں تیرا بابا محمد آیا ماں صلی اللہ علیہ وسلم جو سیدہ فاطمہ اجازت دیتی ہے اور پرانا سوٹ پایا تے سیدہ لیٹیاں نے آقا فرمان دینے فاطمہ کی حال ہے میری بیٹی دا فرمایا بابا ٹھیک ہے اور میں اللہ دی قسم میں بیکھے آوے اور ماں باپ غریب ہو منا اور سسرال اندر بیٹیاں تے ظلم جدو ہوندہ وے سسرال اندر جہیز دے تانے دیتے جان دینے سسرال اندر قدم قدم تے اس بچی نو پریشان کیتا جاندہ وے سسرال اندر کوئی تانے دیندہ وے جتے جدو باپ کر دے اندر ہوندہ وے اور پوچھ دے بیٹی کے میں واسدی پئیے تیتی اپنے ذہن اندر خیال لے آن دیئے میرا باپ غریب اندر غم چھپا لین دیئے آندیاں نے بابا اسی ٹھیک واسدیاں پئیاں ماں اپنے دکھ اپنے اندر ہی رکھ دیاں نے بابا میں ٹھیک واسدی پئیاں انہوں پتہ میں باپ نو دسیا میرا باپ پریشان ہو جاوے گا تیاں اپنے ماپیانوں پریشان نہیں جے ویکھ سک دیاں اور سیدہ فاطمہ لیٹیاں کا فرمان دینے فاطمہ میرے نال صحابہ آئے نے میں انہوں اندر بلا لواں آکھیا بابا نہ بلایا جے اندر نہ بلایا جے بابا میرے کول ہور چادر کوئی نہیں جڑی میں سر دیو پر لواں بابا ایک کوئی کپڑا اے جڑا میں لباس پایا وے ایک ہی چادر کر دے اندر کوئی نہیں اے میرے نبی نے اپنی چادر اتاریے اے جو سیدہ نے اپنا پردہ کی تے صحابہ اندر آئے نے اے زندگی گزار سیدہ فاطمہ جیسی میرے ابیرہ آج میں اپنی بہناں نو پیغام دینا چاہنا ماں اپنی بیٹیاں نو پیغام دینا چاہنا ماں اور جڑیاں ٹک ٹوک تے آکے بے حیائی پھلان دیاں نے میرے ابیرہ لائیو چلام دی خاطر اور پیسے دی حوث دی خاطر لائیو شو اندر بیٹھ کے ٹک ٹوک تے میرے ابیرہ جڑی پنشمنٹ دیتی جام دیئے نا اے ظالم اپنے جسم نو نمایاں کرنے والیاں پیسے دی حوث دے اندر اپنے جسم دا سودا کرنے والیاں انہوں ماں باپ دی عزت دا خیال کوئی نہیں باپ مسجد دا موزن تے بیٹی ٹک ٹوک تے نچ دی پھر دیئے اے سیدہ فاطمہ دی اے سیرت والیاں کتاب اپنیاں تیاں نو دیا کر اے دنیا دیاں سارے جہیز دے سامان دین والیا اے کدی سیدہ فاطمہ دی زندگی والی کتاب اپنیاں تیاں نو دے کے آکھیا کر میری بیٹی فارغ ہو جاویں تے اے ابن ماجہ پڑھ لیا کر اے بخاری تھوڑی پڑھ لیا کر اے سنن ابو داؤد پڑھ لیا کر
کر، اے اماں فاطمہ دی عزت والی کتاب بھی پڑھ لیا کر۔ اے سیدہ فاطمہ جدو آکھیا بابا چادر کوئی نہیں، انج میرے نبی نے اپنی کملی والی چادر اتاریے، انج سیدہ نے چادر لئیے تے میرے مصطفیٰ نے اپنی بیٹی نو سینے نال لا لے آوے۔ آقا پیار کر دینے اللہ بیٹی دیتی یا صابرہ حیا والی، اور لوگوں وقت ایسا آیا وے سیدہ فاطمہ میرے آقا علیہ السلام دی وفات تو بعد سیدہ پریشان نظر آندیاں نے، اور 6 مہینے زندہ رہیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی 13 ہجری ہجرت دے 13 سال بعد اور سیدہ فاطمہ اپنے ابو دی جدائی اندر روندیاں نظر آندیاں نے۔ 6 مہینے تو بعد اسماء بنت ابو بکر اے میرے ابو بکر دی بیٹی سیدہ نے اپنے گھر بلایا، آکھیا فاطمہ آج کیوں بلایا؟ آکھیا اسماء میری طبیعت بڑی خراب ہے۔ سیدہ فاطمہ کہندیاں نے جدوں دے بابا ٹر گئے ہن میرا دل نہیں لگدا، اس گھر دے اندر مینوں چین نہیں آندا۔ سیدہ 6 مہینے اپنے بابا دی جدائی اندر روندیاں رہیاں۔ جے نوجوانوں حضرات میں میری مجلس اندر کنے لوگ بیٹھے نے نا، اے تے عام باپ ٹر جاوے تے بندہ پریشان ہو جاندا وے۔ سیدہ فاطمہ دا باپ ساری کائنات دا امام ہے اور ساری کائنات دا سردار جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ اور سیدہ کائنات 13 ہجری دے اندر حضرت علی گھر دے اندر آئے نے، حسن و حسین نو پیار کیتا وے، آکھے علی اینا میرے بچیاں دا خیال رکھے آجے۔ حضرت علی فرماندے نے فاطمہ کی گالے، فرمایا میں بیمار ہوں، اے تھوڑی دیر پہلے میں خواب دے اندر ویکھے آوے، میں سو گئی ہوں، میرے بابا خواب دے اندر آئے نے تے آکے آمدے نے ہائے میری فاطمہ میری دکھی تھی اور جنہیں اسلام دی خاطر بڑے دکھ اٹھائے نے۔ اے فاطمہ اوئیے جنہوں ابو جال چپیڑا ابو جال تھپر ماریا کردہ سینا۔ اے سیدہ فاطمہ آکھیا بابا جدوں دے تسی ٹر گئے میرا ہن دل نہیں لگدا۔ فرمایا فاطمہ پتر میرا دل بھی بڑا اداس ہے۔ اور خواب حضرت علی نو سنائیے، حضرت شیر خدا علی انج پیار کرنے آکھیا علی ایک گل یاد رکھے آجے، اے میرے جسم تے ہوئے اللہ دی قسمیں میریاں اکھاں برس جام دیا میں کمیں پڑھا۔ اور سیدہ فاطمہ دے آخری الفاظ میں تو اڈے دل تے لکھنا چاہنا ماں، میریاں بہناں میں بیٹھیاں نے اپنے دل دیاں تختیاں تے لکھ لیا جے الفاظ۔ میرے جسم تے آج تک کسے غیر نے نہیں ویکھیا، میرے بابا نے ویکھیا یا علی تساں ویکھیا وے، مینوں غسل بھی آپ دے آجے، جنازہ میرا رات دیاں تاریخیاں دے فرماندیاں نے اے حبشے دے علاقے اندر اور جدو لوگانوں دفن کیتا جاندہ وے اونا دیاں 4 پائیاں تے اور 4 لکڑیاں بند دیتیاں جاندیاں نے، ایک لکڑی ایک پاسے 4 لکڑیاں اتے چادر پایا جے فاطمہ حیا والی دا جنازہ رات دیاں تاریخیاں اندر کھڑے آجے تے میرے بچیاں نو رونا دینا، اے میرے حسن نال بھی پیار کرے آجے، اے میرے حسین نال، اور میں بیکھیا باپ دا آخری ویلا ہووے نا، میں بیکھیا آندہ پترو ساری زندگی توانو پالے آوے، میں ٹر گیا تے میرا نام خراب نہ کرے آجے، میں ٹر گیا میری قبر تے آکے دعاواں کرے آجے، پترو ساری زندگی پیار کردہ رہے اور منظر میں بیکھے آوے، اور
باپ ہاسپٹل اندر اور جدو آخری ساما لیندا جے او دے دل دی تمنا ہوندی ہے کسے طریقے میرے بچے میرے سامنے آ جاون، کسے طریقے میرے گھر والے میرے پتر میرے سامنے آ جاون، اور بار بار ہاتھ دے اشارے کر دے، ہاتھ ہلام دے میریاں بچیاں نو بلاؤ، پتہ نہیں دوبارہ زندگی اندر ملاؤ اور دوبارہ ملاقات ہووے کہ نہ ہووے۔ سیدہ کائنات آخری ویلے فرمایا علی اینا میرے بچیاں نو نکراں چھ لگ کے رونا دے آجے، یتیمی دی زندگی میں اپنے بابا دی ویکھیے بڑی اوکھی زندگی ہوندی ہے، بڑے ٹھوڑے واج دینے جدو ماں پیام دا سایہ اٹھ جامدہ وے، اینا بچیاں نو ماں والا پیار بھی دے آجے، اینا بچیاں نو باپ والیاں محبتاں بھی دے آجے۔ میرا حسین رونا نہیں چاہی دا، اینا میری بچی نو رونا دے آجے۔ سیدہ فاطمہ انج ہاتھ اٹھائے تو زمین وال ہاتھ گئے، حضرت علی فرمام دینے انا للہ و انا الیہ راجعون۔ سیدہ فاطمہ دنیا تو ٹر گئیاں، 13 ہجری دے اندر میرے پیغمبر دی حیا والی بیٹی او لوگو کردار ہووے تے سیدہ فاطمہ جیسا، اے زندگی ہووے تے سیدہ فاطمہ جیسی، محبت ہووے تے سیدہ فاطمہ ورگی، او لوگو پوری دنیا دے اندر کسے دی بیٹی فاطمہ جیسی نہیں ہو سکتی۔ اللہ پاک نے سیدہ نو دنیا تے اس زمان تا دتیاں نے فرمایا فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ ہے، میرے نبی دے دل دا چین فاطمہ ہے، اور ایک میرے نبی دی تی برگی کسے دی تی نہیں، بے شک فاطمہ کسے دا نام ہووے، کڈی جمی پلی نوریاں پردیاں بچ جدے سر تے نبوت والی چھاں ہووے علی حیدر قرار دی بیوی تے حسن حسین دی ماں ہووے۔ سیدہ کائنات او جنتی نے اللہ پاک نے انام نو دنیا تے جنت دیاں زمانتا دیتیاں نے، سیدہ نے اپنی ساری زندگی نو اج دیاں مسلمان عورتاں واسطے نمونہ بنایا ہے۔ زندگی سیدہ فاطمہ جیسی ہوئے گی اللہ دنیا تے بھی عزت دے گا، آخرت دے اندر بھی عزت عطا فرما دے گا۔ اللہ کے دعا ہے اللہ بیٹیاں دیتیاں نے سیدہ فاطمہ جیسی عزت اور غیرت بھی عطا فرما دے وے۔ سیدہ دی زندگی مک گئی، قبرستان جنت البقیع اندر سیدہ نو دفن کر دیتا گیا۔ او لوگو زندگی دا پتہ نہیں کتھے زندگی دی شام ہو جائے۔ اے بارشاں ہو رہیاں نے، اے میرا ویر مینو جمعے تو پہلے کہہ رہا سی قاری صاحب دعا کرے آجے ایساڑے قبرستان اندر کتنیاں قبرہ ختم ہو گئیاں، ٹوٹ گئیاں، اندروں سلیپا نظر آ رہیاں نے۔ اے حقیقت ساڑی جے اتنے بڑے لوگ نہیں رہے، اے چند کریاں دا میلہ تے مر جانا ہے، اپنی زندگی نو اللہ تے او دے رسول دے مطابق گزارو تاکہ ساڑی زندگی دے اندر بہار آ جائے۔ اللہ کی دعا ہے اللہ او میرا ویر سامنے کھڑا ہے، میں نو بار بار کہہ رہے سن اللہ پاک میرے ویر دی جوانی اندر برکت فرمائے، رزق مال جان اندر برکت فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔